قسم دیا بیماریاں جس نے پوری دنیا کی سپر طاقت اقوام متحدہ چ ویٹو کرنے والی طاقت لاچار کر دیتی، یعنی جنہوں کا فیصلہ پوری دنیا نہیں رکھتی، سب طاقتوں نے ویٹو کرنے والی ویٹو پاور ہے۔ آج پوری دنیا کے اللہ نے دستا ہے کہ میں بڑی ترقی کر چکے ہیں، اور ایک بیماری نے کتنے ملکوں دے ملک جام کر دیتے، اور مسلمانوں تو بالکل نہیں ڈرنا چاہیے موت تو ایک نعمت ہے کہ موت تو بعد انسان اپنے اللہ نے ملاقات کرتا ہے، موت تو بعد بندہ جنت دا دیدار کرتا ہے، موت انسان دا اللہ نہ ملن دا ایک ذریعہ ہے۔ آج کتنے مسلمان ہیں جو موت تو بہت ڈر دے، ساڑھے نال کس دن گڈی چ بہو تسی 8 دن، اسی رات روز جنگل چو نکل دے، روز سفر کرنے درس دے کے، پھر جتنے لوگ دن نہیں جاندے اسی رات سفر کرنے۔ میرے بھائیو، جس انسان نو جس چیز تو ڈر شروع ہو جائے وہ ڈر وہ تے غالب آ جاتا ہے۔ پوری دنیا تے ملک ڈر چکے، پوری دنیا تے جتنے ملک نے ڈر چکے نے کہ جناب پتہ نہیں کیا ہو جانا ہے۔ اسی سلسلے دے اندر ملک کے پاکستان 5 اپریل تک سکولاں چھٹیاں، کالجاں چھٹیاں، یونیورسٹیاں چھٹیاں۔ میرے بھائیو، مذہبی اجتماع دعا سگو کرنی چاہیے کہ میرے نبی نے فرمایا دعا تقدیر بدل دینی۔ مسجدوں کے پروگرام تے سگو بند ہی نہیں کرنے چاہیے، بیت اللہ نو بھی نہیں سی بند کرنا چاہیے۔ لوگ روندے گڑ گڑاندے۔ حضرت یونس علیہ السلام دی قوم تے جدو عذاب آیا نا تو انہوں نے ویکھیا بھی جو نبی نے نشانیاں دسیاں نے تے وہ عذاب شروع ہونے لگا ہے۔ انہوں لوگوں نے کی کیتا سی؟ انہوں نے مجھاں نالوں کٹیاں جدا کرتیاں، گاواں نالوں وچھیاں جدا کرتیاں، بھیڈاں بکریاں نالوں انہوں دے بچے جدا کرتے، اور عورتاں نے اپنے بچے پہاڑیاں تے رکھ دیتے، تے آپ الگ ہو کے گڑ گڑا کے رون لگ پے، پادری رون لگ پے، اس دور دے لوگ رون لگ پے، تو اللہ نے عذاب ٹال دیتا۔ جو ایسا کرنا ہے ایسا کر دے نہیں، رجوع اللہ۔ اللہ کہتا ہے جی استغفار کرنے والی قوم موجود ہوئے میں اتنے اپنا عذاب نازل نہیں کرتا۔ میں انشاءاللہ اس بیماری تو بچن واسطے کوئی چیزاں بیان کر دینا ہے، اللہ پاک محفوظ رکھے۔ اللہ کہتا ہے کہ میرے غصے نو کائنات چ کوئی چیز نہیں ٹھار سکتی مگر اس صدقہ رد البلا ہے، جو آن والی مصیبتوں نو اللہ کہتا ہے کہ ٹال دینا۔ آج کتنے مسلمان نے جنہ دا کنسیپٹ پھیل گیا کہ لت ٹوٹے گی تے دیگ لاؤنی، چھت تو بچہ ڈگ پے نا دیگ لاؤ جی شکر ہے بچہ بچ گیا، یہ ڈگن دی خوشی کر دے۔ اکثر بندے کوئی نقصان ہو جائے پھر دیگ لاؤں دے، حالانکہ اسلام نے ایک کنسیپٹ پیش کیتا ہے کہ پہلو تسی صدقہ کرو تاکہ آن والیاں ایڈوانس مصیبتاں تو اللہ تعالیٰ نجات دے دے، مگر اسی نہیں کر، لات ٹوٹے گی باں ٹوٹے گی پھر اسی چیز بن لے دیگ لا دینے۔ اکثر تسی ویکھ لو۔ عرض کرنا چاہ رہے ہیں جدو امام عالی مقام دینا نہ پاک نو ماننے والوں، یہ موت سے مت ڈرو، یہ کرونا وائرس کیا کر سکتا ہے مسلمان کا؟ اگر مسلمان موت سے ڈرتا تو ٹیپو سلطان کا نام نہ ہوتا ہو، اگر مسلمان موت سے ڈرتا تو محمد بن قاسم کا نام نہ ہوتا ہو، اگر مسلمان ڈرتا موت سے تو جناب دنیا میں لوگوں یہ سومناتھ کا مندر 17 حملے مسلمان نے کیے۔ میں سوال کرنا چاہتا ہوں محمود غزنوی کا نام نہ ہوتا ہو، صلاح الدین ایوبی کا نام نہ ہوتا ہو، جنرل رحیل شریف صاحب کے بھائی جنرل شبیر شریف صاحب کا نام نہ ہوتا ہو، میجر عزیز بٹی کا نام نہ ہوتا ہو، میجر تقیل سفید شہید کا نام نہ ہوتا ہو۔ میں پوچھنا چاہتا ہوں اتنے بیٹھے ہیں، اگر موت سے کوئی ڈرتا مسلمان ہوتا یہ دنیا میں پیلٹ کوئی نہ اڑاتا،
جہاز کو کہ میں کہیں مار نہ جاؤں. یہ نعمان اکرم صاحب ابھی ہمارے F-16 طیارے کے پیلٹ شہید ہوئے اسلام آباد، آپ نے دیکھا نہیں؟ مسلمان موت سے نہیں ڈرتا، موت جب آنی ہے. اللہ پاک دا وعدہ وقدینا علیہ الموت. اساں جدو سلیمان نبی تے موت دے فیصلے مقرر کیتے، سلیمان نبی کہندے نے اللہ سونیا تھوڑیاں جیاں مولتاں دے دے، اے تیرا کار مکمل جویں کاری صاحب نے نال مسجد دے نال کمرے دیاں دیواراں کیتیاں نے، اجے چھت نہیں پئی تے مکمل کتوں ہے؟ چھت پوے دروازے لگن پھر کمرہ مکمل ہوندا ہے نا. حضرت سلیمان نبی کہندے نے اللہ سونیا آ تیرا بیت المقدس اقصی پاک وچ رہ جانا ہے، مینوں تھوڑی جی مہلت دے دینا. اللہ پاک فرماندے نے وقدینا علیہ الموت. اساں جدوں قضا دے فیصلے کر دیتے سلیمان نبی تے، اللہ پاک فرماندے نے اے میرے سلیمان میرے گھر بن نہ بن میرے قانون چ تبدیلیاں نہیں ہوندیاں. موت آنی ہے، اج نہیں تے کل، کل نہیں تے پرسوں تے آ کے رہنی ہے. انہیں بڑے بڑے نہیں ویکھے آ تیرے لاگے مولانا شریف الہ آبادی داڑھی چیک وال چٹا نہیں تے اللہ نے بلا لیا. وہ عمرہ کدوں ویکھدا ہے؟ وہ جوانی کدوں ویکھدا ہے؟ وہ بڑھاپا کدوں ویکھدا ہے؟ نہیں ویکھدا کچھ. اسی 5 بھرا 3 بھੈਣਾں ہے، ساڈے باپ نے ایک دی بھی خوشی نہیں ویکھی. جمن دے کڈے چاہ سی، ایک دی بھی خوشی نہیں ویکھی. ایک قسمتاں دے نال بہاراں نہیں. مسلمان نوں تے موت تے بڑا یقین ہونا چاہیے. یہ بیماریاں کچھ نہیں کر سکدیاں. 18 سال نبی ایوب بیمار رہے، موت وال بھی ونگا نہیں کر سکی. کنے سال بیمار رہے؟ 18 سال. بیٹا چھوڑ موبائل، میرا چن چڑھ دے. اس موبائل چ کی لبنا ہے تھے؟ اللہ جاندار. توجہ میرے وال امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں، میرے مدنی تاجدار دا کلمہ پڑھنے والوں، سنو ذرا دھیان نال. ساڈے ملکاں چ بیماریاں ہون تے اسی چیزاں مہنگیاں کر دینے، ماسک مہنگے کر دینے، پرانیاں چیزاں مہنگیاں کر دیندے. روزے آون تے اسی راشن مہنگا کر دینے، دودھ مہنگا کر دینے، دہی مہنگا کر دینے، فروٹ مہنگا کر دینے. عید آوے تے جتی کپڑے مہنگے کر دینے. مسلمان نہیں تے سنیا جے دھیان نال مدینہ تو نبی اللہ دا کرم ہویا جواں صدقے نصیباں دے. اللہ دا حبیب آیا کم بن گے غریباں دے. اللہ دا حبیب آیا کم بن گے غریباں دے. او دی کی شان دساں قرآن چ آیا ہے. سونے تے درود پڑھو اللہ خود فرمایا ہے. سونے تے درود پڑھو اللہ خود فرمایا ہے. نبیاں دا پیر آیا، نبیاں دا پیر آیا ہوئے جگ تے سویرے نے. بدر منیر آیا مکے ازلی ہنیرے نے. میری سرکار آئے دکھیاں دے دکھ مک گئے. مدنی دا نام سن کے، قرآن دا پیغام سن کے، توحید دا اعلان سن کے سارے کعبے دے بت جھک گئے. اللہ نے بیت اللہ صاف کرا لیا اپنے محبوب کو. 360 بت ختم کراتے ہو. اللہ دا حبیب آیا کم بن گے غریباں دے. سارے پڑھنا ہے بھئی. ذرا ایک کو کھولیا کرو میرا چان میری من مکھن نہ کریں جی. سارے پڑھنا ہے نہ مجمع. اللہ دا حبیب آیا کم بن گے. چلو میں تانوں رعایت دینا، کلمے والے پڑھو، باقی انا للہ پڑھو. جڑے کلمے والے بیٹھے نے ذرا پڑھ لو حضور دی شان. اللہ دا حبیب آیا کم بن.
جڑے باہر کھڑے نے پتر پڑھ پنک سوٹ پڑھ میرا چن پڑھ میرا چن پڑھ اللہ دا حبیب آیا کم بن باہر والے دی آواز نہیں حضور دی نعت ذرا ٹھنڈ پی جائے ذرا اللہ جان اے ٹوپیاں پلاسٹک دیاں نہ رکھیا کرو لاؤ اے پترو لاؤ اے ساس گھر بندہ پا کے جا سکتا جیڑی چیز سہرے نہیں جے پا کے جاندے مسیتے پا کے آ جاندے نہیں تے پلاسٹک دی ٹوپی پا کے ٹکن جاویں ہے مسجد چ پلاسٹک دیاں ٹوپیاں نہ رکھیا کرو بالکل سونی ٹوپی رکھیا کرو سونا رومال قاری صاحب نے کیڈا سونا رومال سے ٹوپی سونی لے کے کروایا آ لیلن دیاں ٹوپیاں پا کے مسیتے بہ جاندے نے یہ لیلن دی ٹوپی پا کے کتے جامی ہلا اور سیر کر مل کے پڑھنا اللہ دا حبیب آیا کم بن دے نبیاں دا پیر آیا ہوئے جگ تے سویرے نے بدر منیر آیا مکے ازلی ہنیرے نے ساری دنیا ویکھ دی پئیے چن شہر مدینے چڑھیا سارے نے پڑھنا ہے ساری دنیا ویکھ دی پئیے چن شہر مدینے سن دوزخ ساڑ نہیں سکدی ہس کلمہ نبی دا سارے پڑھنا ذرا کلمے دی آواز تے پوری ایس کلونی چ پتہ لگے حضور دے نوکراں دی مسجد چ ذکر ہو رہا ہے سن دوزخ ساڑ نہیں سکدی اس کلمہ نبی دا بن کملی والے دا یار میاں گل پا کلمے دا ہار میاں اینو دم دم نال پکار میاں اینو دم دم نال پکار میاں اے نام نبی نال جڑیا ساری دنیا ویکھ دی پئیے چن شہر ذرا اکرا لفظ مدینہ گونج پا دو جنہ مسجد پڑھی ساری دنیا ویکھ دی پئیے چن شہر مدینہ ساڈا مرشد سونا عربی ہے ساڈا مرشد سونا عربی ہے او دے جا نہ کوئی دردی ہے ساری دنیا مرشد پھڑ دی ہے اسا مرشد چن کے پھڑیا ساری دنیا ویکھ دی پئیے چن شہر مدینے اے جڑا میں شعر پڑھاں گا تاڑی روح بھی بولے گی انشاءاللہ بلال کولیا تے بولیا سی آج تانوں محسوس کراواں گا کیویں بولیا سی میں نہیں کہنا جدوں میں لفظ کہنا ہے نا شعر پڑھنا ہے اینڈ تے تسی اتنی اچھی سبحان اللہ کہنی میں نہیں کہنا تاڑی روح کہے گی کہ کہہ کیونکہ یہ جڑا میں آخر تے نام لینا وہ پیارا ہی بڑا ہے ذرا سنیا جے میں پورے ملک دے اندر تزیہ کیتا میں ہر جگہ تے کیا میں کہنا نہیں پر مسجد دیاں دیواراں گونج گئیاں پڑھے میں اے پڑھاؤنا ہے میں کہنا نہیں ویکھ لینا میں تاڑے دل دی اکتار ویکھنی کہ کولیاں تے بلال کیویں پڑھیا سی اج حضور نبی دا تذکرہ سن کے تسی کیویں سبحان اللہ کہنے سنیا جے مینوں اپنے پرائے بھل گئے نے مینوں اپنے پرائے بھل گئے نے لکھاں دید تیری نو رل گئے نے لکھاں دید تیری نو رل گئے نے بوئے جنتاں والے کھل گئے نے بوئے جنتاں والے کھل گئے نے جد نام محمد پڑھیا میں تنوں کیا ہے نا تاڑی روح بولے گی بھائی محمد حسین ڈوگر صاحب آئے نے کوٹ امرسریاں تو کنے دوست میں ویکھ رہے ہیں جگہ نہیں لبدی مسجد جڑ جڑ اللہ جی میں اج ایتھے رل کے بیٹھے ہونا درانیاں جٹھانیاں بھی انجی رلا کے بعد نو سس نو بھی اللہ انجی رلا کے بعد آ کڑم کڑماں نو بھی اللہ انجی رلا کے بعد تے مولویاں نو بھی اللہ انجی رلا کے بعد پر اے آمین دیر نہیں قبول ہونی ہے ندیم سلفی نے آمین کیا ہے مولوی رل کے بہن گے یہ کیویں ہو سکتا ہے اللہ کیوں تایا ہے جی کی نات ہے دا میرے تایا احمد علی ایتھے ایک نیاز بھی نذیر بھی ہوندا سی کتھوں ساندیاں تو میرا چن آیا سیان ماشاء ساندیاں تو بڑے چن آئے نے دور دراز تو میرے مکھن اللہ عمر چ برکت فرمائے
جڑے والے میں شیر پڑھا ذرا ٹھنا جی ٹھنڈ پہ جاوے میں پئیاں مکے وچ دوہائیاں نے پئیاں مکے وچ دوہائیاں نے دائیاں لین نبی نو آئیاں نے پر اس دائی نے شانہ پائیاں نے اس دائی نے شانہ پائیاں نے جس سونے نبی نو پھڑیا ساری دنیا ویکھ دی پئیے چند شہر مدینے عرض کرنا چاہ رہا مسلمانوں سنے حضرت آنا جدو قومت آفتہ آمن تے شریعت نے کی دسیا مدینے چ قید پہ گیا اللہ جاندہ وے حضرت ابو بکر صدیق دی حکومت تے کہندے نے کسی نے آن کے کیا حضرت مدینے چ کنک نہیں لب دی گلا نہیں لبدا پیا تے حضرت نبی علی ابو بکر صدیق فرماندے نے پریشان نہیں ہونا ایک اللہ دے بندے دا مال ہون والا ہے اللہ چنگیاں کرے گا اللہ آسانیاں پیدا کر دے گا اللہ جاندہ ویرو حضرت عثمان غنی دے گھروں میرے ویرا 1000 اونٹ دا قافلہ شام دے وچوں مدینے پہنچن والا ہے جدوں مدینے قافلہ آیا مدینے دے سارے سوداگر کٹھے ہو گئے نہیں کہندے نے جا کے عثمان سانو تاں جی اونٹ دے دینا 10 اونٹاں نال ایک اونٹ نفع لے لاؤ کہندے نے مینوں اس تو بھی زیادہ نفع ملدا ہے کہندے 10 نال بھی 2 اونٹاں دا نفع لے لاؤ یعنی 12 اونٹ لے لاؤ کہندے نے سانو اس تو بھی زیادہ نفع ملدا ہے کہندے نے 10 نال 3 کر لاؤ کہندے مینوں اس تو بھی زیادہ نفع ملدا ہے کہندے نے 10 نال 4 کر لاؤ کہندے مینوں اس تو بھی زیادہ نفع ملدا ہے کہندے نے 10 نال 5 کر لاؤ کہندے نے مینوں اس تو بھی زیادہ نفع ملدا ہے آندے نے یار 10 نال 6 کر لاؤ یعنی 10 اونٹاں لدیاں لدائیاں دے دے تے 6 اونٹاں ود لے لاؤ 16 اونٹاں تینوں مل جان گیاں کہندے نے مینوں اس تو بھی زیادہ نفع ملدا ہے حضرت عثمان غنی اج پاکستانی تاجر ہوندے تے ارباں خرباں کما سکدے سی میرے ویرا ذرا سیچ نے سہی مدینے چ قید پیا ہویا ہے تے عثمان غنی کی کہندے نے اوے مدینے دے صداگرو مینوں اس تو بھی زیادہ نفع ملدا ہے کہندے نے اچھا 10 نال 7 لے لاؤ کہندے اس تو بھی زیادہ نفع ملدا ہے کہندے 10 نال 8 لے لاؤ کہندے اس تو بھی زیادہ نفع ملدا ہے کہندے 10 نال 9 لے لاؤ کہندے اس تو بھی زیادہ نفع ملدا ہے کہندے نے آدھ نال آدھ لے لاؤ یعنی 100 تیریاں اونٹاں نے 100 ساڈے نال لے لاؤ 1000 تیریاں نے 1000 لے لاؤ ادو اد نفع لے لاؤ سانو گندم دے دے عثمان کہندے نے مینوں اس تو بھی زیادہ نفع ملدا ہے کہندے نے یار سر پھڑ کے بہ گئے کیڑا تاجر جڑا عثمان نو اس تو بھی زیادہ نفع دین واسطے تیار ہو گیا ہے جڑا عثمان غنی نو اس تو بھی زیادہ نفع دین لی تیار ہو گیا ہے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ عرض کرنا چاہ رہا ہوں اپنا گلا اپنے جناب جی گداماں دے اندر دوا لیا کہندے نے میرے گداماں چ گندم لا دو جدو گدام پر گئے نے عثمان غنی فرماندے نے میرے بچے جا مدینے دیاں گلیاں چ اعلان کر دینا کہ جن دنیا چ مفت گندم لے جانی ہے او عثمان دے گلیاں چ توڑے پر کے لے جا سکدا ہے جدو قوماں تے آفتاں ہوندیاں نے امیر لوگوں دا کردار کیسا ہوندا ہے ویرا تم ہی ماسک ونڈیا کر کوئی چیز لے کے ونڈیا کر غریباں نو جڑے جناب جی بیمار ہون علاج کرایا کر ماڑیاں دے کم آیا کر کنے لوگ قصوریے بیٹھے نے ٹنگ شاہ دے عباسی آؤ میرے ویرا ذرا دھیان نال گل سن لاؤ ویکھنا عثمان غنی قرآن ایویں نہیں بنیا قرآن کہندا بے نیاز نے فرمایا الذین یقیمون الصلاۃ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ بے نیاز نے فرمایا الذین یقیمون الصلاۃ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ اللہ دا بے شک لوگ الذین یقیمون الصلاۃ جڑے نماز قائم کر دے نال بے نیاز نے فرمایا وَمِمَّا رَزَقْنَاهُمْ جڑا میں انہاں نو دتا ہے بندے دا کوئی کمال نہیں
بندے کول کی ہے کھ بھی نہیں. فرمایا وا مما رزقناہم جو میں دتا ہے اللہ جاندا اللہ کہندا وا مما رزقناہم ينفقون. فرمایا میرے رستے چ خرچ کر دینے جدو خرچ کر لن مالک فرماندے نے بے نیاز نے فرمایا هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرة ورزق کریم. بے نیاز نے فرمایا جدو میرے دتے چوں خرچ کر دینے میں انہاں لئی جنت وچ رزق تیار کیتا ہویا. ذرا فرماندے نے مالا والے سخی نہیں ہوندے سخیاں دے کول مال نہیں ہوندے ایتھے اوتھے دوئی جہانی سخی کدی کنگال نہیں ہوندے. جنہیں بیٹھے ذرا سنیا جے تیار نال حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ 1000 اونٹ لدیا لدایا گدامہ چلوا دے تے آج ساڑھے حال ویکھ لو اسی تے اللہ جاندا ہے کسی دے کام نہیں نہ ہوندے. کلا ہاتھ توک نہیں ہو سکدا تے سجا کھبے نو توندا او ویراں باج محمد بخشا کون کسے نو روندا. جدو قوماں تے مشکل وقت آندا ہے تے ساڈا کردار کس طرح دا ہونا چاہیے. میں یہ موضوع بیان کر رہا ہوں کہ جدو قوماں تے مشکل وقت آئے تے سخیاں دا کردار کیسا ہوئے امیر لوگوں دا کردار کیسا ہوئے. اے سنیا جے حضرت عیسیٰ علیہ السلام دا دور یہ تو بھی بڑا پریشان بیٹا توجہ میرے وال تو بھی بڑا پریشان کردا ہے قوم ویکھیا نا تو بھی نے لوگ بڑے پریشان نے آندے نے یا نبی عیسیٰ ایس بندے لی بد دعا کر دو انہیں پوری قوم دا جینا حرام کر دیتا وے. سن لا ویراؤ اے کرونا وائرس تو بچن واسطے تینوں کرنا کی پوے گا صدقہ رد البلائے اللہ پاک نو نیت راضی کر لانا. آج بے موسمیاں بارشاں کیوں ہو رہی نے آج اولے کیوں پیرے نے تیریاں فصلاں کیوں برباد ہو رہی ہیں تیریاں اناج کیوں برباد ہو رہے نے میرا رب تیرے نال ناراض. آج ویکھنا ویرا دنیا چ کنے لوگ نے جڑے کرونا وائرس دیاں موتاں ویکھ کے کنیاں نے جھوٹ چھڑ دیتا ہے کنیاں نے ٹھگی مارنی چھڑ دیتی ہے کنیاں نے نمازاں شروع کر لی ہیں کنیاں نے صبح اٹھ کے قرآن دی تلاوت کیتی ہے. اے اٹھ دے جنازے ملک اجڑ دے ویکھ کے بھی تو اپنے اللہ وال نہیں آیا ہوں. آج کنے بیٹھے ذرا مینوں سوچ کے جواب دوانا ہو اے اٹھ دے جنازے ویکھ کے بھی تیرے دل چ ڈر نہیں گا. آ ویکھنا ذرا دھیان نال جگاں جی لگانے دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے. مکی ہو گہلا مکان کیسے کیسے ملے خاک اہل نشان کیسے کیسے زمین کھاؤ گئی آؤ سما کیسے کیسے ملے خاک اہل نشان کیسے کیسے. تو کیا بن گیا ہے کیا بن جائے تو سب بن کے بھی تو کچھ بن نہ پائے. جگاں جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے. ملے خاک اہل نشان کیسے کیسے زمین کھاؤ ہے آؤ سما کیسے کیسے. عرض کرنا چاہ رہا میں عیسیٰ علیہ السلام دا دور ہے
میرے ویرا سندرا دھیان الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون۔ حضرت عیسیٰ علیہ السلام دا دور ہے، کہندے نے یا اللہ اس بندے نے بڑی قوم نو پریشان کیتا ہے، جڑے جناب عیسیٰ علیہ السلام نے بددعا کر دیتی ہے، یہ بندہ جناب اللہ ذات دا توبی ہے، کپڑے لوکاں دے صاف کردا پریشان کیتا ہے لوکاں نو۔ اللہ پاک دی قدرت ویکھنا، اے جناب اللہ سنو اپنے کام تے گیا واپس آیا، آوندیاں لوکاں نے ویکھیا بندہ تے بچ کے واپس آ گیا ہے، تو بھی خیری سلامتی گھر آ گیا۔ اللہ پاک دے نبی عیسیٰ علیہ السلام دے کل لوگاں نے جا کے عرض کی تھی یا نبی اللہ آج تو بھی واپس آ گیا وے۔ حضرت عیسیٰ علیہ السلام آؤ میرے سیدہ شعبہ علیہ جنہ دے نانا جان نو ماننے والو، حضرت امام عالی مقام دے نانا جان دا کلمہ پڑھنے والو، میرے رب العالمین نو ماننے والو، محبر صادق نبی دا کلمہ پڑھنے والو، میرے کملی والے محبوب دا ذکر خیر سننے والو، قصوری بھائیو ذرا لفظ سنیا جے۔ آؤ لوگو عیسیٰ علیہ السلام کون نے؟ نبی اللہ صبر والے ہوندے نے۔ قرآن کہندا ہے ان اللہ مع الصابرین۔ بے نیاز نے فرمایا واللہ یحب الصابرین۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ پاک دے قرآن نے نقشہ بنا دیتا ہے، ویرو اللہ آزما لیندا اپنے بندیاں نو۔ حضرت عیسیٰ علیہ السلام نے اپنے بندے نو میرا سنو کہ آپ بھیجیا انہوں گلا کے لے آؤ میرے کل، تو بھی کیویں بچ کے آ گیا ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام نے بلایا سارے جمع ہو جاندے نے، جڑے جناب اللہ جمع ہو گئے عیسیٰ علیہ السلام نے فرمایا لیاؤ نظر میرے کل۔ کہن لگے تو بیا اج تیرے نال کوئی انہونا واقعہ پیش آیا ہوئے جڑا کہ کدی نہ آیا ہوئے۔ کہن لگے ایک واقعہ پیش آیا ہے، جدوں میں گھروں چلے آؤ مینوں فقیر ملے آؤ، کہندے اللہ دے نام تے روٹی دا سوال ہے۔ میں انہوں جی ترس کھا کے کہندا میں سنا جی رات دا بھکھا ہے، مینوں ناشتہ نہیں ملیا، اللہ دے نام تے ایک روٹی دا سوال ہے۔ کہندے نے میں ترس کھا کے ایک روٹی صدقہ کر دیتی ہے دیتے۔ کہندے نے میں اگے چلے آؤ، میں کپڑے دو دو کے تھک گیا، روٹی کھان دا ٹائم ہویا، ایک فقیر آیا کہندے نے تو بیا اللہ دے نام تے ایک روٹی دا سوال ہے، میں سویر دا بھکھا ہے۔ کہندے نے میں سوچیا جڑا رب تینوں 6 روز دیندا ہے اج او دے نام تے 2 دے دے۔ کہندے نے میں روٹی دے دیتی، پہلے نے مینوں دعا دیتی اللہ تینوں زمینی بلاواں تو محفوظ فرمائے۔ کہندے نے دوجے نے دعا دیتی اللہ تینوں آسمانی بلاواں تو محفوظ فرمائے۔ میں کم کردا پیا تھک گیا، میں لیٹن لگا، سوچیا اج کم تو پہلے ہی گھر چلے جانا ہے، بھوک بڑی لگی ہے، پانی دا لپ پریا میں پین لگ پیا۔ کہندے نے میں ٹیک لاؤن لگا، میری کپڑیاں دی پنڈ وچوں جڑے کپڑے بچ گئے سی تون والے ایک شیشناگ کالا اژدہا نکلدا ہے، جنگل وال چلے جاندا ہے، سپ مرے دی ڈیس بڑی ہوندی ہے۔ کہندے نے میری پنڈ وچوں ایڈا وڈا اژدہا نکلے آؤ، مینوں ڈر پے گیا یار خیر تے نہیں لگدی۔ کہندے میں ڈردا ڈردا گھر آ گیا، پاک نبی سادیاں اکھاں ڈول پئیاں۔ کہندے نے بے نیاز وما تشاؤون الا ان یشاء اللہ رب العالمین۔
تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون۔ کہتے ہیں بے نیاز میں سمجھ گیا ہے کھین لگے قوم دے لوگوں او جڑا سپ ایدی پانڈ وچوں نکل کے جنگل نو گیا ہے او ایری موت دا سامان سی پر صدقہ رد البلا ہے جڑیاں جنہیں 2 روٹیاں صدقہ کر دیتیاں نے اللہ پاک نے اپنے غصے نو ٹھار لیا ہے۔ 2 روٹیاں دی وجہ تو او دے تو اللہ پاک نے موت دا مقرر کیتا سپ او دی پانڈ چو دڑا دیتا۔ وہ سمان تو ڈگ کے نہیں مردا بوٹا رزق دا جس دا ہریا ہوئے دریا بھی اس نو ڈوب دے نہیں ہاتھ قدرت نے جس دا پھڑیا ہوئے اکھاں پھیر جاندے سب یار بیلی اوکھا وقت جد جند تے بنیا ہوئے پھر جاندے نے کہ نہیں پتر تیان کر چان تسی ویکھ لو منڈے موبائلاں تے لگ میں آپ کی خاطر جان دے دوں گا چوہے مار گولی کھا لوں گا آپ کی خاطر تارے توڑ لاؤں گا ہاں جی آپ کی خاطر میں نہر میں ڈوب جاؤں گا تے مردہ کوئی بھی نہیں ہاں جی کئی اندرے میں آپ کو گاڑی لے دوں گا آپ ایک دفعہ میرے ساتھ شادی کر لیں میں آپ کو زمین پہ جنت دکھا دوں گا اتنا سکون دوں گا کاریں لے دوں گا دیکھ لو کنے مسلمان بچے نے جڑے لوگاں دیاں بیٹیاں نو سبز باغ دکھا کے ذلیل کراؤں دے ساری رات موبائلاں تے میں نے ایک منڈا اگلے دن کہنے لگا مولوی جی میرا بیاہ ہو گیا ہے میں کہا اچھا اللہ پاک میں تینوں وسائے تے کہنے لگا جی ایک مسئلہ ہے میں کہا دسو کہنا جی بیاہ تو بعد نا میرا اپنی بڑی نہ گلہ کرنو جی نہیں کردا تے میں کہا تو بیاہ تو پہلو کرنا سا کہنا جی کردا سا تے میں تیرا پیکج مک گیا ہوں تو کنیاں کو ہور کرنی کر لیاں تو جنیاں کرنیاں سے اور چلیا جیڑیاں تو بعد چو کرنیاں تو پہلو کر لیاں ہوں کنیاں کو گلاں ہیں کیوں جی گلاں تے گلاں ہی ہوتی ہیں مک جاندی ہیں میرے بچوں جڑی شریعت نے حد لائی ہے اسی توڑاں گے تو ادو بعد کھجل کھاتا ہے دیکھ لو جنہیں میرے چند نوجوان بچے بیٹھے نے پوچھ لو ساری رات موبائل تے آپ بزرگ جنہیں بیٹھے نے آپ ویکھ لو چہرے ہجے بھی لال سوئے آپ بابیاں دے چہرے ہجے بھی رنگ لال ہجے بھی انہاں چ طاقت تے آپ منڈیاں نو ویکھ لو قسمیں انج جویں تازی خون دی ڈرپ لگن والی ہے منڈیاں دے منہ چوسی انبی طرح نکلے نے ہاں جی یہ موبائلاں دی وجہ ہے نہیں تے پہلے منڈے گبرو ہونے رنگ لال سوئے ہونے تے اونا جدی باں پھڑ لینی چھڑنی نہ ہون بھی تایا کہری باں پھڑ لیا منڈا چھڑا کے بکھایا کیوں تایا ہیں جی ہون بھی پرانے پاپیاں جان تے ساڑھے نوجوان منڈے ویکھ لو یہ سیڑھیاں چڑھ دی آکھن گے بس میری دل کی دھڑکن تیز ہو گیا کر دیاں 15-16 سیڑھیاں چڑھن لگے ہیں انج کر ہاں جی سرکاری صاحب ہیں جی اور کاری صاحب دا رنگ ویکھو لال سارے منڈے بیٹھے نے میں تانوں سنا اچھا پھر ایک اور بڑا سیاپا ہے کریماں لائیاں انہاں نے سردی وچ بڑیاں رنگ ہو گئے لال گلاں منہ مریکن ہو گئے تون فریکن ہو گئی منہ سارا چٹا کر لیندے تون ساری کالی پیر کالے تے پھر ماں نو آندے ماما میں نے آپ کی سسٹر کے گھر شادی نہیں کرنی ہاں جی ماما آپ کی سسٹر کی بیٹی کا کلر مجھ سے میچ نہیں کرتا میاں صاحب فرماندے نے سونی صورت دا عاشق ہونا تے ایک دی وڈیائی
سونے دا عاشق ہو جا او جس شکل بنائی جنہیں شکل بنائی او دے نال تیری یاری ہونی چاہیے یہ سونی صورت تے اللہ نے بنائی چلیا تو پھپھیاں چھڑتیاں تو ماسیاں چھڑتیاں تو کراں دے کار ٹبراں دے ٹبر جناب اس ٹائم اس موبائل دی وجہ تو رشتہ دار ناراض ماں کتے ہوراں کر دیے منڈا ہور کر بیٹھا اچھا پھر آندے نے ماں نوں جے تو میری نہ مننی میں نہونا چھڑ دینا میں وال کٹاؤنے چھڑ دینے اب ویکھیا کرو منڈیاں دے ہاں بڑا کچھ کرنگے میں سٹنگ بول ریڈ بول سٹنگ میں بوتلاں پینی ہیں میں نشہ کرنا ہے کوکین دا میں پھلانا نشہ کرنا چلیا ان ہور لب جانا تیری ماں نو تیرے ورگا لبنا ماں نو تیری تیرے ورگا لبنا تے چلے چھڑ دو یہ جے کم میرے چنوں پر کریے کی ماں بھی انی تھی بھی انی پوت بھی انا ہے جوائی رب نے سانو پاگ لایا گو نو بھی انی آئی ٹبراں دے ٹبر انیاں ہاں جی جتھے ہوئے ایک کملا انہوں سمجھاوے ویڑا جتھے ہوئے ویڑا کملا انہوں سمجھاوے کہ جتھے سمجھاؤن والے کملے ہو جنہ سگوں میں ویکھیا پہلے وقتاں چ لوگ جتھے وڈے بیٹھے ہوندے سی نا تے تیاں سر کج کے بیندیاں جتھے وڈے بیندے ہوندے سی نا اتنے جناب جی چھوٹے بچے اچھی ساہ نہیں سی لیندے ہن گلاں ہی ہوردیاں اور ہن جتھے چھوٹے بیٹھے ہیں وڈیاں نوں اچھی ساہ نہیں نکل کہ ساڈے بال سانو چڑکی نہ دین ایہو کچھ ہو رہا ہے ہن تے لادا ماں پیو نوں آندیاں نے تسی کی کیتا ہے اللہ جاندہ رہا توجہ میرے وال امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں میرے بچوں کسی دی بیٹی وال ویکھ کے نہ کیا کرو کہ دا قد چھوٹا وے میں رشتہ نہیں کرنا میرے بچے نہ انج دیاں گلاں کریا کر تو کڈا کو قد لینا ہے تو کیڑا گھر چ اودے کول ڈسٹیمپر کراونا ہے چلیا جناب دی دنیا چ اللہ پاک نے قد بنائے نے کسی دا چھوٹا کسی دا وڈا ہے تو نہ انج دیاں گلاں کریا کرو میرے قصوری بچے آؤ او میرے سونےاں چلنا اللہ دی ایک من رب آندا میں تیریاں کروڑ مننا کدی میرے داتا دیاں منیاں کر میری یہ پہنے تو بھی دھیان نہ سن لاؤ میرے ویرا تو بھی دھیان نہ سن لاؤ اے ویرا سنو جس دن دنیا دیتے بیٹی نو کوئی ویکھن واسطے آندا ہے میرے ویرا ذرا دھیان نہ سن لاؤ عرض کرنا چاہ رہا ویرا تو بھی دھیان نہ سن لاؤ اللہ دے نبی فرماندے نے جدے کول مال نہ ہوے او دا دل کرے کہ میں بھی صدقہ کر لواں میرے تو بھی آن والیاں مصیبتاں ٹل جن اللہ دے نبی فرماندے نے او باہروں چیز لے آ کے اپنیاں بیٹیاں نو اپنے بیٹیاں نو کھلا دے رب او دا اے وی صدقہ لکھ لوے گا ویکھ اسلام نے کنیاں راتاں دتیاں نے عرض کرنا چاہ رہا میں آپ نو میں اپیل کراں گا جدو امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں مبر صادق نبی دا پیار لے کے بیٹھنے والوں میرے مبر صادق نبی نال محبت دا اظہار لے کے بیٹھنے والوں مسلمانوں عرض کرنا چاہ رہا میں حضرت امام عالی مقام دے نانا جان دا کلمہ پڑھنے والوں عزیزان من جدو سرکار مدینہ شروع کل وسیلہ احمد مجتبی محمد مصطفیٰ محبوب رب المشرقین و رب المغربین جد الحسن والحسین مولانا مولا ثقلین ابی القاسم محمد ابن عبداللہ صلی اللہ علیہ وسلم نو ماننے والوں حضرت امام حسن جا رہے نہیں جدو نواسہ رسول دا سفر شروع ہویا وے جدو آل بیت دا بچڑا جا رہا وے خاندان رسول دا بچڑا جا رہا وے دیکھیا کہ یہ ایک بندہ نابجی دنیا دیتے ایک روٹی کھا رہا وے ایک برکی کتے دے منہ چ پا رہا ہے ایک برکی اپنے منہ چ پا رہا وے حضرت امام حسن ہم شکل رسول نے ویکھیا وے یہ بندہ ایک برکی آپ کھا رہا ہے ایک کتے دے منہ چ پا رہا وے جدو امام حسن نے ویکھیا وے رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے نا جی اللہ والے ایک ہی کردہ پیا وے کہندے جی ایک گلر نکا جیا سی اج جوان ہو گیا وے
मैनू 2 रोटियां मिलदियां ने, एक मैं खा लेना वे, एक इनू खवा देना, ये बेज़बान है, मैनू ये ते रहम आ जांदा वे, मैं ये ते रोटी खर्च कर देना वे। हज़रत इमाम हसन ने वेख्या ना, कहंदे ने जल्दी कर अपने बाग दे मालक नू बुलाओ, कहंदे मैं ज़र खरीद गुलाम आओ, मैं बाग वाले दा नौकर आऊं। कहंदे ने बाग दे मालक नू बुलाओ, जदों बाग दे मालक नू बुलाया कहन लगे अल्लाह वाले आओ बाग बेचना है, कहंदे जी बेचना है, कहंदे कितने दा बेचना वी, कहंदे इतने दा बेचना है, बाग खरीद लिया वे। हज़रत इमाम हसन रज़ी अल्लाह तआला अन्हु कहंदे ने अल्लाह वाले बाग दा गुलाम बेचना है, नौकर बेचना, कहंदे जी बाग वास्ते लिया सी, ज़र खरीद गुलाम है, इस वास्ते जे ए तुसी लेना है ते ए भी मैं देने वास्ते तैयार है। हज़रत इमाम हसन रज़ी अल्लाह तआला अन्हु जदों इन्नी बात सुनदे पै ने, कहंदे ने सौदा मंजूर है, बाग भी ले लिया, नौकर भी ले लिया। हज़रत नवासा रसूल फरमांदे ने बेलिया अज तो बाद तेनू आजाद कीता ते बाग भी तेरे नाल लाट कीता। कहंदे ने तेनू भी आजाद कीता ते बाग तेरे नाल लाट कर दिता है। उस नौकर दियां अखां डुल पईयां, कहंदा ले रसूल मैं इस काबल नहीं, ज़ात दा नौकर आजादी काफी है, तुसी मेरे ते एडा वड्डा एहसान कर रहे जे, बाग भी मेरे नाल लांदे जे। कहंदे ने अल्लाह वाले आओ तू नौकर होके कुत्ते ते रहम खा रहा है, मैं सैयद होके तेरे ते रहम क्यों ना खावां। कहंदे ने तू नौकर होके एक कुत्ते ते रहम खा के उन्हें रोटी खिला रहे हैं। आज कितने मुसलमान अल्लाह जानदा तेरे च एहसास नहीं रहा। अज किन्ने मुसलमान बैठे जे, कदी रात दा 1 बजे भैन दा बुआ खड़का, भरा दा बुआ खड़काऊं, वीर खैर इस वेले आया है, ओ मेरे बाबल जाया आ लाख रुपया फड़, मैं 2 लाख दी कुर्बानी करना है, इस दफा 1 लाख दी कुर्बानी करांगा, मैं 2 लाख दे रोजे खिलाउना है, इस दफा 1 लाख दे रोजे खिलावांगा। आ तेरी छत चौंदी है, अपनी छत बदल लाओ। आ तेरे बच्चियां नू मैं वेख्या लोकां दे घर बर्फ मंगण जांदे ने, मेरे बच्चे लोकां घर दुध रखण जांदे ने, मेरे कोल नहीं वेख्या जांदा, जाके फ्रिज लै आना। अल्लाह दी कसम अजे उन्हां फ्रिज लैके नहीं आउणी, तेरे घर चरशां दे रंग लग जाने ने। कदी राजी जाया कर मेरे बाबल जाया किवें वेख्या करना। हज़रत यूसुफ अलैहिस्सलाम ने मेरे अमीरा कदी वेखना, अज मैं तेरे सामने मंजर रख जावाना। आ मिंबर 2 फुट दा है ना, एनू फुट कहंदे ने, एनू फुट कहंदे ने। इत्थे तेरे बेटे बेटियां ने, इधर तेरे 5 भतीजे ने। इमाम हसन ने कुत्ते ते नाम जी रहम खान वाले ते रहम खादा है। तू हर नमाज चन्ना अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व आले मुहम्मद, पर तू आले मुहम्मद दा करदार ते नहीं ना अपनाया, आले मुहम्मद दा करदार ते नहीं ना अपनाया। आज डिंग शाह च मेरी तकरीर चो कोई बंदा लफज लै जे ना, ए 2 फुट दे पास में ते यतीम खड़े होंदे ने, इधर तेरे बेटे बेटियां खड़े होंदे ने, इधर वाले कपड़े फड़दे ने, पापा मुझे 5000 चाहिए, पापा मुझे 10,000 चाहिए। तेनू गुस्सा नहीं आंदा, बटवे फोड़ लेंदे ने। ए 2 फुट दे पास में ते यतीम खड़े होंदे ने, उच्चा नहीं बोलदे, ए बाजू पकड़ सकदे ने। कारी रहमतुल्लाह साहब दा भी बाजू पकड़ सकते ने, अतीक रहमान साहब दा भी बाजू पकड़ सकते ने ना, सरदार मोहम्मद हुसैन डोगर दा बाजू भी पकड़ सकते ने। पर इन्हां नूं पता है ये बाजू मेरे बाबे दा नहीं। अल्लाह जानदा जे 300 देवे ते फिर भी राजी ने, जे 500 देवे ते फिर भी राजी ने, जे 1000 देवे ते फिर भी राजी है। इन्हां जिद नहीं कीती मैनू 400 चाहिदा है, इन्हां जिद नहीं कीती ताया मैनू 600 चाहिदा है,
इन्हां जिद नहीं कीती मैनू 1100 चाहिदा है। ये किवें जिद्दां कर इन्हां नूं पता है साडियां जिद्दां पूरियां करन वाला ढिंग शाह दे कब्रिस्तान च जा सुता है। मैं सवाल करांगा वो जेड़े अपने नाल रल के जमियां दे पुत्रां नूं अपने बच्चियां दे बराबर ईद नहीं दे सकते, कपड़े नहीं दे सकते, उन्हां किसे नौकर नूं बाकी ना लाउणा, नौकर नूं आज़ादियां की देनियां ने। जरा लफ्ज़ सुनो मेरे बच्चों, आज नासर मदनी ढिंग शाह आया है। मेरे बच्चों पूरी दुनिया दे उत्ते मैं जनाब आला तेरा पैगाम पहुंचा रहा है। आज तेरे गांव दे अंदर आया है, तेरे कस्बे च आया है। नासर मदनी दा पैगाम नोट कर लो। ये मस्जिदों के मीनार 100-100 फुट बनाने वालों, 150-150 फुट बनाने वालों, रुल के महल्ले च यतीम, रुल के नमाजियां दे बच्चे, रुल के तेरियां भैणां दे बच्चे, रुल के मुस्लिम बच्चे। आज कितने बैठे जे जरा सोच के जवाब दिया जे ना। आज कितने बैठे जे ना, जरा अपने दिल दी दुनिया ना वेख्या जे। कायनात दे सरदार नबी बैठे ने, आप फरमांदे ने मेरे बच्चे अज ईद पढ़न क्यों नहीं गए? सोने साडा बाबा नहीं, मेरी मां दी है, मेरा बाबा शॉपिंग करने गया है। मेरे नबी ने गल ना लाया। दोनों यतीमां ने पूछया सोने तुसी क्यों रो पे जे ना? कहंदे ने सोने तुसी क्यों रो पे जे? आप फरमांदे ने ओह मेरे बच्चों जहां तुम्हारा बाबा गया वहां मैं मोहम्मद का बाबा भी गया हुआ है। जहां तुम्हारा बाबा शॉपिंग करने गया है वहां मेरा बाबा भी शॉपिंग करने गया है। आज तक अपने बेटे मुहम्मद के जूते लेकर नहीं आया हो, आज तक अपने बेटे मुहम्मद के शूज लेकर नहीं आया हो, आज तक अपने बेटे मुहम्मद के खिलौने लेकर नहीं आया हो। आज मैं हाथ जोड़ूंगा। वो मेरे बच्चों ये नासर मदनी के हाथ जुड़े हैं, मैं आपके आगे हाथ जोड़ता हूँ। आज जाकर कहना आई लाइक यू पापा, आई सलूट यू पापा, आई मिस यू पापा। वो मेरे बच्चे इतना प्यार से बोल रहे पापा। वो लामा मदनी साहब आए थे, वो बोल रहे थे जिनके पापा नहीं होते उनके सूट ब्रांड के नहीं होते, जिनके पापा नहीं होते उनके जूते ब्रांड के नहीं होते। ये जो मैं बात कहने लगा हूँ मेरी ज़बान नहीं बोलेगी, मेरी आंखें बोलेंगी। ये मेरी आंखों के आंसू तुम्हें बता देंगे। कारी रहमतुल्लाह साहब मैंने 23 साल यतीमी देखी है। मैंने अपना जी दुनिया में देखा है कि बाबा कहाँ कहाँ काम आता है। ये मेरी आंखें जवाब देंगी। जिनके पापा नहीं होते उनको ईद मर्जी की नहीं मिलती। मेरे कहते कदी घर जावी ईद वाले दिन कुर्बानी होवे, अपने चाचे दे बकरे दी एक लत फड़ के मर्जी नाल दे के वखावी। ओ यार दी मोटरसाइकिल मंग के ले जाओ, खुड़िए जांदियां लाना करे वजे ओनू फोन करी ओए मेरे यारा गड्डी वज गई है। उन्हें कहना यार गड्डी दा नुकसान किन्ना को होया है ते इहो फोन कदी बाप नू करके वेखी बाबा अज गड्डी वज गई है। कहेगा पुत्र गड्डी होर बन जेगी, मैनू दस तू ते खैर नाल है। वारबा तेरे करम नवाजे क्या बाप नू जिगरे दिते। गड्डी मंगिया कोई दारी ना देवे, इन्हें मरले ना ला दिते। एक महीना कराया न दइए लोका बर्तन बारन सुटे। वाह बाबल तेरी शान तो सदके लैंटर पान दिते। एक महीना कराया न दइए लोका बर्तन बारन सुटे। वाह बाबल तेरी शान तो सदके तू लैंटर पाने दिते। अल्लाह ने दिते मैं सिपाले, मैं सारे लाड लडाए। जिस शह ते पुत हथ सी रख दाओ मैं सारे चाला दिते।
बुढ़ा होया जिस दम बाबल पुत्रा मंजा बुए ते डाया कंड करके जद पुत्र लंघिया कलेजा फटन नू आया जा पुत्रा सुखी चवसे असा लिखिया जोली पाया और मैं परमला कह दूं और तुसा महल्ले दे यतीमां नाल की प्यार करने तुसी ते अपनियां सकियां नाल के जमियां नू भी गल्लां कराउंदे सस्सां मेने मारदियां तेरे भरा क्यों नहीं आउंदे तेरे भरा क्यों नहीं आउंदे नी कमलिए सस्से ना इंज दे मेने मारिया कर भाबियां कदी नहीं मावां बनियां मावां ही मावां हुंदियां ने मापियां दे घर तियां दे लई कदों कोई थावां हुंदियां ने मां मरी ते रिश्ते मुक गए शिकवे नहीं भरावां नाल मां मरी ते रिश्ते मुक गए खेड़ सी मां दे सावां नाल तेरा घर मां चंगा लगदा तेरे सोने सावां नाल भाबियां वेख के मुख चमोड़े शिकवे नहीं भरावां नाल तेरा घर मां चंगा लगदा तेरे सोने सावां नाल ओह वेड़ा ते ओह वीरे ओह तेरियां जाइयां ने तेरे वेड़े नू साबन वालियां अजनबी अज आइयां ने अज रोंदियां तेरियां जाइयां घर आ जा अमरानिए वाह दुनिया दया सोने रब्बा एक ही खेड़ रचाई किथे मेरियां जाइयां जमियां किथे बाग फड़ाई जुग जुग जीवन सोने रब्बा मेरे वीर प्यारे मासियां पुपियां ताइयां छड़ के ढोली दे विच पै गईयां वे बाबल मेरियां गुडियां तेरे वल रह गईयां वे बाबल मेरियां रीजां तेरे नाल रह गईयां लिखिया नसीबां दा जो मेरी जोली पै गईयां वे बाबल मेरियां गुडियां फेरे वल रह आज मैं कितने मुसलमानों को समझावा वो नौकर ते रहम खा रहे ने तू जमिया ते रहम ना खावे तू नौवा ते रहम ना खावे तू मल्लेदारा ते रहम ना खाए वो नौकर ते रहम खा के बाग नाम ला रहे तू जमिया दे हक मारना है भरावां दे हक मारना वे मैं अर्ज करना चाहना है सस्सां कहदियां घर नहीं साम सकदियां मैं न तियां हुंदियां ने दौलतां बगानियां साडा केड़ा जोर बाबला जदों चढ़न तियां नू जवानियां मापे देंदे तोर बाबला नीवी पाह के उथे तुर जांदियां जिथे देंदे तोर बाबला उच्चा कदी भी नहीं बाबल अगे बोलियां बगाने हाथ डोर बाबला नीवी पाह के उथे तुर जांदियां साडा केड़ा जोर बाबला अर्ज करना चाह रहा है हजरत इमाम हसन सदका कर दिता बाग नाम लाता आज कितने मुसलमान ने जेड़े सदका नहीं करते अल्लाह दे रस्ते च खर्च नहीं करते कारोबार बंद होवे पहले मस्तां दा बंद कर देने फिर मदारस दा बंद कर देने मेरे वीरो अपने आखरत दा कम सीधा कर लो सुनो जरा ध्यान अली दा प्यारा है ते फातिमा दा चैन वेड़े विच नाने नाल खेड़दा हुसैन अभी ने मिल के पढ़ना है अली दा प्यारा है ते फातिमा दा चैन वेड़े विच नाने नाल खेड़दा हुसैन वेड़े विच नाने नाल खेड़दा हुसैन अली दा प्यारा है ते फातिमा दा चैन
بیڑے وچ نانے نال کھیڈدا حسین حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین رب دی سوہن لوکو اے مدنی دا کہنے میں حسین وچوں میرے جو حسین میں حسین وچوں میرے جو حسین میں حسین وچوں میرے جو حسین حسین منی وآنا من الحسین میں حسین وچوں میرے جو حسین حسین دے دیوانے آندی ڈھنگ شاہ لگی ہوئی لینے ویڑے وچ نانے نال کھیڈدا حسین تے ساڈا حال ویکھ لو نا آج کتنے بیٹھے ہیں میرے بچوں صدقہ تے اسی کر دے اللہ دے راہ تے خرچ نہیں کر دے بیماریاں پھر سانو گھیرا نہ پونتے ہو صدقہ رد البلا ہے اللہ دے راہ دتیاں کاٹا نہیں پیندا حضرت موسیٰ علیہ السلام دا دور آیا نا ایک بندہ آندا اللہ میرا کٹھا ہی رزق مینوں دے دے تے موسیٰ نبی آندے نہیں یا اللہ تیرا بندہ دا کٹھا ہی دے دے کٹھا بولو اج میں منڈے رات ایک وارے گلاں کر لیندے نے بیٹری کہندی یا اللہ یہ انہاں نوں چک لا یا وی انہاں نوں چک لا پاور بینک لا کے لگے رہندے ساری رات موبائل گرم ہو جاندا ہے اے اچھا پھر ایڈے بچے تیز نے ماں آواز مارے نہیں سنیندی پیو آواز مارے نا نہیں سنیندی ہوں جو کمبل چ لگے رہندے آہستہ بولے پاپا سن لیں گے آہستہ کمبل چ لگے ہاں او پترو ماں باپ دی بھی سنیا کرو کہ حضرت موسیٰ علیہ السلام آندے نے اللہ وہ آندا اکو وارا ہی رزق دے دے اکو وارا مل گیا نا سنیا جے اس بندے نے مننا شروع کرتا نا وہ لوکاں نے ویکھ کے آکھیا یار میری بوری وانڈ دی انہیں کہ میری وانڈ دی انہیں کہ میری وانڈ او دے کول تانگاں لگنیاں شروع اللہ دا کلیم بولیا مولا تیرے بندے دا رزق مکدا نہیں او ونڈی جا رہا ہے کھلائی جا رہا ہے مکدا نہیں بے نیاز نے فرمایا موسیٰ او اپنا لے کے میرے انو کھلائی جا رہا ہے میں اپنے وچوں انو کیوں نہ دیواں فرماؤ اپنا رزق لے کے تے میرے انو کھلائی جا رہا ہے مالاں والے سخی نہیں ہوندے تے سخیاں دے کول مال نہیں ہوندے ایتھے اوتھے دوئی جہانی سخی کدی کنگال نہیں ہوندے اے قاری صاحب نے نال کمرے دی چھت پانی ہے تے کمرہ بنا رہے درس دا کہ مسجد عورتاں واسطے بیبیاں نماز پڑھن گیاں اے دیواراں ہو گیاں نے ساریاں پوری انسانیت نو محفوظ فرما اللہ صحت والی ایمان والی زندگی عطا فرما اللہ سونیا اس مسجد نو قیامت تک آباد فرما اس دے آباد کرنے والے دے گھرانوں آباد فرما جنیاں مشکلاں نے اللہ سب آسان فرما صلی اللہ